واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو کل کائنات دا خالق و مالک داتا گنج بخش دستگیر غریب نواز بگڑیاں بنان والا جو ساری کائنات دے ذرے ذرے دا دستگیر فعال لما یرید ونحن اقرب الیہ من حبل الورید، جس دی ذات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے تے اب تک کل ہی رہے گا۔ قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام دیاں بارشاں ہون امام الانبیاء، امام اعظم، امام کائنات، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جگاں دے پیر رب دے حبیب، ساری کائنات دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے خاص۔ عزیز ساتھیو، اے مہینہ ذوالحج دا مہینہ اس اسلامی مہینے دے اندر قربانیاں بھی ہوئیاں، شہادتاں بھی ہوئیاں۔ اے مہینہ قربانیاں والا، شہادتاں والا ہے۔ اور اے مہینہ اپنے اختتام دی طرف رواں اور دواں ہے۔ اس مہینے دی 18 ذوالحج نو ایک ایسی شخصیت، ایسے انسان نو شہید کر دیتا گیا اور شخصیت داماد رسول
داماد پیغمبر، خلیفہ ثالث، امیر المؤمنین، خلیفۃ المسلمین، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، جنہاں نو اس مہینے دے اندر باغی گروہ نے یہودیاں نے شہید کیتا۔ حضرات کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ پہلے انہاں دا تعارف سمجھ لیجئے، جان لیجئے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں دی کنیت ابو عبداللہ ابو عمر ہے، انہاں دا لقب ذی النورین ہے۔ فتح الباری والیاں نے ذی النورین دیاں 21 وجہ لکھیاں نے۔ جان دے ہو فتح الباری کی ہے؟ اے صحیح البخاری دی شرح ہے، جدے بارے علماء دا اے کہنا ہے لا ہجرت بعد الفتح، فتح مکہ تو بعد ہجرت کوئی نہیں۔ اسی طرح ہی فتح الباری تو بعد کسی ہور شرح دی ضرورت نہیں۔ اے اندر صاحب فتح الباری والیاں نے 21 وجہ لکھیاں نے ذی النورین دیاں۔ انہاں دا لقب ذی النورین ہے۔ 34 سال دی عمر دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دائرہ اسلام دے اندر داخل ہوئے۔ آقا علیہ السلام تو 6 سال چھوٹے نے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہوں نے 12 سال 12 دن مسلمانہ دے اتے حکومت کیتی ہے، خلیفہ رہے نے، اور 44 لاکھ مربع میل تے حکمرانی کیتی ہے۔ انہاں دی تمام عمر 82 سال ہے۔ سیدنا عثمان نو جمعے والے دن 18 ذوالحج جمعے دا دن صبح دا وقت شہید کر دیتا گیا۔ اور لوگوں کیسا حکمران ہے، 44 لاکھ مربع میل تے حکمرانی کیتی ہے۔ مظلومیت دی انتہا دیکھو کہ جنازے دے نال 17 صحابہ نے جنہاں نے جنازہ پڑھے، 17 صحابہ نے جنازہ پڑھیا۔ حضرات کون عثمان نے؟ جنہاں نو اللہ رب العزت نے انہاں لوگاں دے اندروں شامل کیتا جنہاں لوگاں نے شروع اسلام تے ہی دائرہ اسلام دے اندر داخل ہو گئے۔ اور کون عثمان نے؟ جنہاں نو اللہ رب العزت نے انہاں لوگاں دے اندروں شامل کیتا کہ جدوں ہجے اے دائرہ اسلام دے اندر داخل نہیں ہوئے، اس تو پہلا بھی اللہ نے انہاں نو گناہاں تو بچا کے رکھیا۔ کون عثمان؟ جنہاں دے بارے نبی رحمت علیہ السلام ایک موقع تے فرماندے نے، لوگوں میں عثمان دے کولو کیوں نہ حیا کراں، میں کیوں نہ شرم و حیا کراں عثمان دے کولو، اور جس عثمان دے کولو رب دے فرشتے حیا کرن، میں محمد کیوں نہ حیا کراں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ شرم و حیا دے پیکر اور ایک ہور شرف
اللہ نے ایسا دتا کہ جیڑا دنیا کائنات دے اتے کسے انسان نو نہیں ملیا۔ نبی علیہ السلام دے دوہرے داماد عثمان دنیا دے اتے نبی آئے، شادیاں ہوئیاں، اگو اولاداں ہوئیاں، انہاں دیاں اگو شادیاں کیتیاں، لیکن کسے انسان نو اے شرف حاصل نہیں ہویا کہ او کسے نبی دا دوہرا داماد بنے۔ اے اگر شرف حاصل ہے تو صرف سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ۔ حضرات کون عثمان ہے جنہ دی وجہ تو اللہ رب العزت نے 1400 صحابہ دے ایمان دیاں گوائیاں اپنے قرآن اندر دیتیاں نے۔ 1400 صحابہ دے ایمان دیاں گوائیاں دے دیتیاں سیدنا عثمان دی وجہ تو۔ انہاں دے بارے میں تسا احباب دے سامنے شان و شہادت گوش گزار کرنا چاہنا۔ اللہ نے انہاں دے بارے اپنے قرآن دے اندر فرمایا 26واں پارہ مولا فرماندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اللہ نے اپنے قرآن دے اندر اینا دے ایمان دیاں گوائیاں دے دیتیاں نے۔ اس تو پچھلی آیت اے میں تو انہوں سنا کے نہ ذرا مسئلہ واضح کر دینا وا۔ اللہ نے ایک گل سمجھا دیتی ہے پچھلی آیت دے اندر اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ الرؤیا بالحق هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفى باللہ شہیدا۔ اللہ نے ایک جناب دو آیتاں ملا کے انہاں دا ربط میں تسا احباب دے سامنے ذرا رکھن لگا، بیان کرن لگا۔ اللہ فرماندے نے هو الذی اللہ او ذات ارسل رسولہ اللہ فرماندے نے میں نبی علیہ السلام نو اس دنیا دے اتے بھیجیا۔ اللہ کادے واسطے بھیجیا؟ فرمایا بالہدی ودین الحق، میں ہدایت دے کے تے دین حق دے کے اس دنیا کائنات دے اتے بھیجے آئے۔ اللہ کادے واسطے؟ فرمایا لیظہرہ علی الدین کلہ، فرمایا میں اس واسطے بھیجے آئے تاکہ میرا پیغمبر اے سارے دینہ دے اتے
دین نو غالب کر دے اینا سارے مذاہب دے اتے میرا مذہب اسلام جرا انو غالب کر دے وَقَفَا بِاللَّهِ شَهِيدًا تے ربا سونے جرے اینا دے نال ساتھی نے جرے ساتھی بھیجے نہیں اونا دا تعارف کی ہے فرمایا خلیق میں اگلی آیت دے اندر اونا دا تعارف بیان کر چھڑے ہیں او آیت ذرا پڑھ کے سنا چھڑ فرمایا محمد الرسول اللہ ذرا درود پڑھو ہاں محمد الرسول اللہ والذین معہم فرمایا میں اپنے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھیجیا والذین معہم تے جیرے لوگ اونا دے نال نے اونا دے ساتھی نے والذین معہم اشداء علی الکفار اشداء علی الکفار فرمایا او کافران واسطے بڑی سخت نے کافران واسطے او بڑی سخت نے او کافران واسطے نرم دل نہیں رحماء بینہم تے آپس دے اندر اونا دا بڑا پیارے آپس دے اندر بڑی نرم دل نے بڑی رحم دل نے والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا تسی جدوں بھی انہاں نو ویکھو گے اور رکوع کر دے ہون گے سجدے کر دے ہون گے رکوع تے سجدے کر کر کے اپنے رب دی رضا نو تلاش کر دینے اپنے رب دی رحمت نو تلاش کر دینے اپنے رب دی رضا نو تلاش کر دینے تے سونے ربا اونا دا تذکرہ صرف قرآن تری کیتا ہی فرمایا نہیں اونا دا تذکرہ تے میں پہلیاں کتابہ اندر کر چھڑے ہیں فرمایا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل فرمایا اونا دا تذکرہ اونا دیا مثالاں میں تورات دے انجیل دے اندر کر چکے عوام اور ایمان دے نال دسونا اور فیصلہ کر کے تسی دسونا اینا صحابہ دے اندر کیا سیدنا عثمان موجود ہے کہ نہیں بے شک موجود نے اینا صحابہ دے اندر سیدنا عثمان موجود نے جنہ دے ایمان دیاں گوائیاں اللہ نے آپ دیتیاں نے اللہ آپ انہ دے ایمان دیاں گوائیاں دے رہے ہیں کون عثمان شرم و حیا دا پیکر عثمان لوگو کون عثمان دوہرا داماد عثمان آؤ نہ ذرا حضرات سن دے جانا اللہ جی تسی اپنا دین کس طرح غالب کیتا ہے اللہ فرماندے نے میں اپنے پاک پیغمبر علیہ السلام نو اس دنیا کائنات دے اتے بھیجیا میرے محبوب نے بوٹا لگایا اے بوٹا جوان ہوندا جا رہا ہے اے بوٹا جناب بڑھدا ہی جا رہا ہے اے دے نال جناب روشنیاں پھیل رہیاں نے اے بلندیاں نو پہنچ رہا ہے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھوڑ کے چلے گئے تے اس تو بعد سیدنا صدیق اکبر آئے رضی اللہ تعالی عنہ سیدنا صدیق اکبر نے آن کے سارے مسلمانوں نو ایک جگہ تے اکٹھیاں کر دیتا جمع کر دیتا ہے اسلام ودھدا جا رہا ہے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ایک گیا
11 लाख मुरब्बा मील ते हुक्मरानी कीती है। सैयदना सिद्दीक अकबर चले गए, सैयदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु आए ने, इन्हां ने आन के जनाब इस्लाम नु बुलंदियां तक पहुंचा दिता। ए इस्लाम वधदा जा रहा है, कैसरो किसरा जैसियां सुपर पावर टुट गईयां ने, ए जनाब बड़ियां बड़ियां ताकतां टुट गईयां ने, ए इस्लाम वधदा ही जा रहा है। सैयदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु ने 22 लाख मुरब्बा मील ते हुक्मरानी कीती है। सैयदना उमर फारूक चले गए, उस तो बाद सैयदना उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु आए ने। ए इस्लाम बढ़ता ही जा रहा है, इस्लाम बढ़ता ही जा रहा है, ए बुलंदियां नु पहुंच रहा है। ए जनाब इस्लाम दियां रोशनियां हर तरफ फैल रही ने, समुद्रों पार जाके कुस्तुनतुनिया तक, ए रोम तक सैयदना उस्मान ने इस्लाम दे झंडे नु लहरा दिता है। 44 लाख मुरब्बा मील ते सैयदना उस्मान रजी अल्लाह तआला अन्हु ने हुक्मरानी कीती है। और जरा इंसाफ दे नाल दे दसो ना, इन्हां इस्लाम नु ए जनाब गलबे वास्ते सैयदना अबू बकर सिद्दीक मौजूद ने, और सैयदना उमर फारूक मौजूद ने, सैयदना उस्मान मौजूद ने, ए सैयदना अली अल मुर्तजा मौजूद ने, सैयदना हसन हुसैन मौजूद ने, ए सैयदना अमीर मुआविया मौजूद ने, ए सैयदना तलहा जुबैर मौजूद ने, ए जनाब सादो सईद मौजूद ने, अब्दुर्रहमान बिन औफ मौजूद ने, अबू उबैदा बिन जर्राह मौजूद ने, ए जनाब ओहद वाले मौजूद ने, बदरी मौजूद ने, ए तबूक वाले मौजूद ने, ए खैबर वाले मौजूद ने, ए जनाब सारे मेरे पाक पैगंबर दे सहाबा, ए 1.5 लाख सहाबा दी जमात मौजूद है। इस सहाबा इन्ना जमात वाले ने ए जनाब अल्लाह दे कुरान और नबी दे फरमान दे मुताबिक पूरी दुनिया कायनात दे उत्ते इस्लाम दे झंडे नु बुलंद कर दिता है। इन्हां दे अंदर भी सैयदना उस्मान मौजूद ने रजी अल्लाह तआला अन्हु। मुफस्सिरीन ने लिखा है, जिहड़ी मैं आयत पढ़ी है ना, वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना। मुफस्सिरीन ने लिखा है वल्लज़ीना मअहु, एदे तो मुराद सैयदना अबू बकर सिद्दीक ने। वल्लज़ीना मअहु जेरे इन्ना दे नाल इन्ना दे साथी ने सैयदना अबू बकर सिद्दीक आका अलैहिस्सलातु वस्सलाम दे साथी उठदियां बैठदियां नाल ने, सफर दे अंदर नाल ने, हिजरत दे अंदर नाल ने। अगे फरमाया अशिद्दाउ अलल कुफ़ार, एदे तो मुराद सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने, जेरे काफरा दे नाल बड़े सख्त ने। अगे फरमाया रुहमाउ बैनहुम, एदे तो मुराद सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु ने, जेरे बड़े नरम दिल ने, रहम दिल ने। आगे फरमाया तराहुम रुक्अन सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना, एदे तो मुराद सैयदना अली अल मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु ने, जेरे हर वक्त रुकू ते सजदे करते रहंदे ने, अपने अल्लाह नू राज़ी करते रहंदे ने, अपने रब दी रज़ा नू फज़ल नू तलाश करते रहंदे ने। इन्हां दे अंदर भी सैयदना उस्मान मौजूद ने, खलीफतुल मुस्लिमीन, खलीफा सालिस सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु, इन्हां दे अंदर भी मौजूद ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन बैठे ने, लोगों कौन उस्मान, सखी उस्मान, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम तशरीफ फरमाने। आका बड़े परेशान ने। सैयदना उस्मान आए, सोने महबूबा की गल बड़े परेशान हो।
آقا فرماندے نے اے عثمان اے یہودی دا کنواں ہے مٹھے پانی دا، مسلماناں نوں پانی دی ضرورت ہوندی ہے، اے پانی بڑا مہنگا ویچدا ہے، فروخت کردا ہے، مسلمان بڑے پریشان نے، اس واسطے میں غمزدہ۔ تے جیڑا آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا کہ جیڑا بھی اس کنویں نو خریدے گا میں انہوں جنت دی بشارت دواں گا۔ سیدنا عثمان فرماندے نے سونے محبوبہ میں کوشش کرنا تسی دعا فرماؤ، میں کوشش کرنا۔ لوگوں کون عثمان؟ سخی عثمان۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اس یہودی دے کول گئے، حکمت و دنائی دیکھو۔ سیدنا عثمان گئے نے جا کے اس یہودی دے نال کنویں دا سودا کر دینے، یہودی ماندا نہیں، اے ماندا نہیں کہ میں نہیں بیچنا۔ سیدنا عثمان فرماندے نے حکمت ویکھو، سیدنا عثمان فرماندے نے چل انج کرنے ایک دن پانی تو ویچ لیا کر تے ایک دن پانی میرا، یعنی کہ ادھا کھو میں لے لینا ادھا کھو تیرا۔ یہودی مان گیا، کہندا ٹھیک ہے۔ تے ادھا کھو کنے درہم دا لیا؟ 12,000 درہم، 12,000 درہم دا اے ادھا کھو لیا، مٹھے پانی دا کنواں۔ آن کے میرے پاک پیغمبر علیہ السلام نو خوشخبری دیتی، سونیا محبوبہ ادھا کھو میں عثمان نے خرید لیا 12,000 درہم دا۔ تے اللہ دے نبی فرماندے نے آسمان وال ہاتھ اٹھا لے، فرمایا اللہم اللہم ارضی بی عثمان، اے ربا سونیا میں عثمان دے اتے راضی ہو گیا وا، تمہیں عثمان تے راضی ہو جا۔ اللہ دے نبی نے اعلان فرما دیتا، بلکہ سیدنا عثمان فرماندے نے سونیا محبوبہ جس دن میری واری ہوئے گی مسلماناں نو دس دیو کہ اس دن تسی فری پانی لے جایا کرو، تے پانی تھوڑا زیادہ لے جایا کرو تاکہ اگلے دن تانوں ضرورت نہ پئے جس دن یہودی دی واری ہوئے۔ آقا علیہ السلام نے اعلان فرما دیتا، اے مسلمانوں پانی زیادہ لے جایا کرو تاکہ اگلے دن تانوں ضرورت نہ پئے۔ اے مسلمان جناب جدن عثمان رضی اللہ تعالی عنہ دی واری ہوندی ہے، اے پانی پر کے لے جاندے نے، پانی زیادہ پر لیندے نے، اگلے دن ضرورت ہی نہیں پیندی لین جان دی۔ تے اے یہودی نہ اے کچھ دن ننگے، یہودی بڑا پریشان ہو گیا، اے دی کمائی دے اندر گھاٹا پہ گیا، پانی کوئی لین آوندا ہی نہیں۔ جدن سیدنا عثمان دی واری ہوندی پانی زیادہ لے جاندے نے، اگلے دن ضرورت ہی نہیں پیندی۔ اے یہودی آپ بھی آن کے سیدنا عثمان نو کہندا ہے، اے عثمان جی ادھا جرا کھور رہ گیا ہے او بھی خرید لو، جرا باقی کھور سی مٹھے پانی دا کنواں 8,000 درہم دا ہور خرید لیا، کنے ہو گئے؟ 20,000 درہم دا ایک کنواں خرید لے آئے۔ اللہ دے نبی نو آن کے دسیا، اللہ دے نبی نے دعا پھر فرما دیتی، اللہم ارضی بی عثمان، اللہم ارضی بی عثمان، اللہ سونے عثمان دے اتے راضی ہو جا۔ 12,000 درہم دا کنواں خرید لیا، تے درہم پتہ کدا ہوندا ہے؟ چاندی دا، چاندی دا درہم ہوندا ہے۔ کون عثمان؟ میرے پاک پیغمبر علیہ السلام دا دوہرا داماد عثمان، جنتی عثمان، سخی عثمان۔ ایک روایت دے اندر آندا ہے کہ آقا علیہ السلام نے
سیدنا عثمان نو 9 وار جنت دی بشارت دیتی، 9 وار جنت دیاں بشارتاں، تے دوسری روایت دے اندر آندا 10 وار، ایک اور روایت دے اندر آندا کہ 27 مرتبہ جنت دیاں بشارتاں دتیاں نے آقا علیہ السلام نے سیدنا عثمان۔ برسرے ممبر و محراب تے متعدد مرتبہ جنت دیاں بشارتاں ملیاں، دنیا دے اتے ہی جنتی پھر دینے۔ اے جناب غزوہ تبوک دا موقع ہے، آقا علیہ السلام اعلان فرما رہے نے اے لوگوں سواریاں دی ضرورت ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا، آن کے آقا علیہ السلام نو فرمان دینے سونیا محبوبہ 100 اونٹ سواری میں عثمان دی طرفوں ساز و سامان سمیت 100 اونٹ۔ آقا فرمان دینے ہجے ہور ضرورت ہے، سیدنا عثمان فرمان دینے 200 ہور اونٹ میری طرفوں۔ آقا فرمان دینے ہجے ہور ضرورت ہے، سیدنا عثمان فرمان دینے 300 ہور اونٹ میری طرفوں۔ کنے ہو گئے؟ 600 سازو سامان سمیت۔ تے دوسری روایت دے اندر آندا ہے کہ 900 اونٹ سازو سامان سمیت تے 100 گھوڑا سواریاں آقا علیہ السلام دے کہن دے اتے جناب قربان کر دیتیاں۔ 1000 سواری آقا علیہ السلام فرماندے نے سواریاں تے ہو گئیاں، ہن مال دی بھی ضرورت ہے، پیسیاں دی بھی ضرورت ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر گئے نے، جا کے جناب ایک تھیلا چکیا، آن کے آقا علیہ السلام دے سامنے پیش کر دیتا ہے۔ تے اللہ دے نبی اے پتہ کنے پیسے نے؟ 1000 دینار، 1000 دینار۔ دینار پتہ ہے نا سونے دا ہوندا ہے، درہم چاندی دا تے دینار سونے دا۔ ایک دینار پتہ کنا ہوندا ہے؟ 4.5 ماشے سونا، 4.5 ماشے سونا۔ تے 20 دینار ہون تے 7.5 تولے سونا ہوندا ہے، تے 7.5 تولے سونا ہوئے زکوٰۃ فرض ہو جاندی ہے۔ 1000 دینار دیتا، کنے کلو سونا ہو گیا؟ کلوਆਂ دے حساب دے نال سونا آقا علیہ السلام دے کہن دے اتے قربان کر دیتا ہے۔ سخی عثمان آقا علیہ السلام اپنی چولی دے اندر ایک دینار پا کے تے انج جناب تانو اچھال دینے تے نال فرمان دینے اللہم رزق عثمان۔ انج دینار تاں اچھال دینے، اے جناب تھلے سٹ دینے، نال فرمان دینے اللہم رزق عثمان۔ فرمان دینے اے عثمان میں پیغمبر دیم، اے میں تینو جنت دی بشارت دے رہا ہاں، تے ایک گل ہور یاد رکھ لے، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ اے عثمان آج تو بعد کوئی بھی نیکی نہ کرے تے تو پھر بھی جنتی ہے۔ آج تو بعد اگر تو کوئی بھی نیکی نہ کرے تیرے تے جنت واجب ہو چکی ہے۔ ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ لوگوں کون عثمان ہے
اے جنتی عثمان ہے۔ حضرات ویکھتے جاؤ نا مشکات دے اندر روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام ایک جناب مدینے دے باغ دے اندر نے، اس باغ دے اندر ایک کنواں ہے۔ آقا علیہ السلام اس باغ دے اندروں نکلے تے سیدنا ابو ہریرہ بھی موجود نے، سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہما موجود نے۔ آقا علیہ السلام اس باغ دے اندروں نکلے نے، جا کے جناب ایک کنویں دی منڈیر دے اتے جا کے بہ گئے نے، اپنیاں لتاں لمکا کے بیٹھ گئے نے تے سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا محبوبہ آج میں تو اڈا دربان بننا چاہنا ہاں۔ آقا فرماندے نے ٹھیک ہے بن جا۔ اے جناب سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اے آقا علیہ السلام دے دربان بن جاندے نے، دروازے تے کھڑے ہو جاندے نے، دروازے تے دستک ہوئی۔ سیدنا ابو موسیٰ فرماندے نے کون ہے؟ آواز ہوندی ہے میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ سیدنا ابو موسیٰ اشعری فرماندے نے ٹھیک ہے رکو ٹھہرو میں آقا علیہ السلام دے کولو اجازت لے کے آنا وا۔ آقا علیہ السلام نو فرماندے نے سونیا دروازے دے اتے اس ابو بکر صدیق نے آقا علیہ السلام فرماندے نے افتح لہو وبشرہ بالجنہ، اے ابو موسیٰ اشعری دروازہ سیدنا ابو بکر واسطے کھول دیو تے نال جنت دی بشارت دے دیو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے اے جناب دروازہ کھل گیا ہے، نال جنت دی بشارت سیدنا ابو موسیٰ اشعری دیندے نے کہ آقا علیہ السلام تو انو جنت دی بشارت دے رہے نے۔ اے سیدنا ابو بکر صدیق آقا علیہ السلام دے ایک پاسے جا کے بیٹھ جاندے نے، آقا علیہ السلام دی طرح اے بھی لتاں اپنیاں لمکا کے بیٹھ جاندے نے۔ اے جناب دوسری بار دستک ہوئی ہے، سیدنا ابو موسیٰ اشعری فرماندے نے دروازے تے کون ہے؟ فرمایا میں عمر رضی اللہ تعالی عنہ۔ اے سیدنا ابو موسیٰ اشعری فرماندے نے رکو ذرا ٹھہرو میں آقا علیہ السلام دے کولو اجازت لے لواں۔ آقا علیہ السلام نو فرماندے نے سونیا دروازے دے اتے عمر اجازت مانگ رہے نے۔ آقا فرماندے نے عمر واسطے بھی دروازہ کھول دیو، افتح لہو وبشرہ بالجنہ، دروازہ کھول دیو نال جنت دی بشارت دے دیو۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ واسطے دروازہ کھول دیتا گیا تے نال جنت دی خوشخبری دے دیتی گئی۔ سیدنا عمر بھی جا کے ایک پاسے بیٹھ جاندے نے آقا علیہ السلام دے، اے بھی اپنیاں لتاں لمکا کے بیٹھ جاندے نے۔ ہن تیسری مرتبہ دستک ہوئی ہے، سیدنا ابو موسیٰ اشعری فرماندے نے دروازے تے کون ہے؟ فرماندے نے میں عثمان بن عفان، میں عثمان رضی اللہ تعالی عنہ۔ فرمایا رکو ذرا ٹھہرو اجازت مانگ کے پھر دروازہ کھولنا ہے۔ سیدنا ابو موسیٰ اشعری آقا علیہ السلام دے کولو اے جناب اجازت مانگ دینے سونیا دروازے تے عثمان ہے۔ آقا فرماؤ لوگوں کون عثمان؟ جنتی عثمان ہے۔ اور لوگوں کون عثمان؟ سخی عثمان ہے۔ اور لوگوں کون عثمان؟ میرے پاک پیغمبر دا دوہرا داماد عثمان ہے۔ اور لوگوں کون عثمان ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دو بیٹیاں دا شوہر عثمان ہے۔ اے سیدنا ابو موسیٰ اجازت مانگ دینے، آقا فرماندے نے افتح لہو وبشرہ بالجنہ علی بلوہ تصیبہ، سیدنا عثمان واسطے بھی دروازے کھول دیو تے نال فرماؤ ایک تواڈے اتے آزمائش آئے گی، ایک تواڈے اتے مصیبت آئے گی، اگر تسی اس مصیبت آزمائش دے اندر بھی قائم رہو گے، ایمان دے اتے قائم رہو گے تے اللہ توانو جنت اندر داخل کر دے گا۔ دنیا دے اتے ہی جنت دیاں بشاردہ تے سیدنا عثمان
جا کے ویکھدے نے کہ آقا علیہ الصلاۃ والسلام دے کول جگہ نہیں، تو سیدنا عثمان آقا علیہ الصلاۃ والسلام دے بالکل سامنے جا کے بیٹھ جاندے نے، تے صحابہ فرماندے نے اسی اے منظر ویکھیا تے ایتھوں ترتیب لگائی کہ آقا علیہ الصلاۃ والسلام دے نال سیدنا ابوبکر صدیق ہون گے، نال عمر فاروق ہون گے، تے سامنے سیدنا عثمان ہون گے۔ اج بھی ویکھ لو جتھے آقا علیہ الصلاۃ والسلام لیٹے نے، نال سیدنا صدیق اکبر نے، انہاں دے نال سیدنا عمر فاروق نے، تے انہاں دے بالکل سامنے جنت البقیع دے اندر سیدنا عثمان موجود نے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ بیعت رضوان ہوئی، بیعت رضوان سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی وجہ نہ ہوئی، آقا علیہ الصلاۃ والسلام نو خواب آیا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ آقا علیہ الصلاۃ والسلام نو خواب آئے کہ میں صحابہ دے نال عمرہ کر رہا ہاں، آقا علیہ الصلاۃ والسلام اے طواف کر رہے نے، سعی کر رہے نے، اے جناب آقا علیہ الصلاۃ والسلام ہن اپنے صحابہ نو نال لیندے نے۔ جان دے ہو نا نبیاں دی خواب وہی ہویا کر دی ہے۔ ایک خواب سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام نو آیا، یوسف علیہ الصلاۃ والسلام نو بھی آیا۔ خیر آقا علیہ الصلاۃ والسلام نو خواب آیا کہ میں عمرہ کر رہا ہاں، آقا نے نال صحابہ نو لیا، 1400 صحابہ نال لیا، سیدنا ابوبکر صدیق، سیدنا عمر، سیدنا عثمان، سیدنا علی المرتضی، سارے صحابہ اے موجود نے رضوان اللہ علیہم اجمعین۔ آقا علیہ الصلاۃ والسلام نے حدیبیہ دے مقام دے اتے پراؤ کیتا، ٹھہرے نے۔ مکے والیاں نو پتہ چلیا، انہاں نے نا ایک سفیر بھیجیا، سیدنا عروہ ثقفی رضی اللہ تعالی عنہ ہجے مسلمان نہیں ہوئے، اگلے سال مسلمان ہو جاندے نے، دائرہ اسلام دے اندر داخل ہو جاندے نے۔ مکے والیاں نے بھیجیا کہ جاؤ جا کے پتہ لو کہ جنگ کرن تے نہیں آئے۔ سیدنا عروہ ثقفی آئے نے، آن کے منظر ویکھ دینے، اے جناب سارا نقشہ ویکھ دینے، تے مکے والیاں نو جا کے کہندے نے، بابا جی نے ایتھے بڑی پیاری گل کی تھی اپنی زبان دے اندر، کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، وضو قطر گردے او پج پج کے پکرن، وضو قطر گردے او پج پج کے پکرن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا، گرے تھوکنا زمین اتے، گرے تھوک دی چھٹنا زمین اتے، کدی بھی اے ہو جا
نظارہ نہیں ڈٹھا۔ اے جناب سیدنا عروہ سکوی فرماندے نے او مکے والیو او تسی انہاں دے نال جنگ نہیں کر سکدے، میں تے نظارہ بڑا ویکھ کے آیا۔ آقا علیہ السلام نے ادھروں سفیر سیدنا عثمان نو بھیجے آئے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ گئے نے جا کے جناب مکے والیاں نو دسیا، اے مکے والیو اسی جنگ کرن نہیں آئے، اسی تے بس عمرہ کرن واسطے آئے ہیں۔ تے مکے والے کہندے نے عثمان تو عمرہ کر لے، تیرے نبی نو عمرہ نہیں کرن دینا۔ سیدنا عثمان فرماندے نے او مکے والیو میں اپنے آقا تو بغیر عمرہ نہیں کر سکدا۔ تے بیت اللہ نو مخاطب ہو کے کہندے نے او بیت اللہ تیریاں بڑیاں شاناں نے، بڑیاں عظمتاں نے، او تیرا بڑا مقام ہے، لیکن میں طواف نہیں کراں گا، میں او کم کدے بھی نہیں کراں گا جدے اندر میرے محمد دی مرضی نہ ہوے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ادھروں کسے نے ایک جھوٹی خبر پھیلا دیتی کہ سیدنا عثمان نو شہید کر دیتا گیا۔ آقا علیہ السلام نے پتہ لگ گیا۔ آقا فرماندے نے اگر ایک گل سچی ہے نا تے میں سیدنا عثمان دا بدلہ لین تو بغیر نہیں جانا۔ سارے صحابہ نے 1400 صحابہ نے بیعت کی تھی۔ اے جناب سارے صحابہ بیعت کر رہے نے، اللہ نے قرآن نازل کر دیتا، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ سونیا محبوبہ اے جرے صحابہ بیعت کر رہے نے، اے جرے ساتھی تیرے بیعت کر رہے نے، میں اے میرے نال بیعت کر رہے نے، اللہ فرماندے نے ید اللہ فوق ایدیہم، تے انہاں سارے صحابہ دے ہتھاں دے اتے میں اللہ دا ہاتھ ہے، انہاں دے ہتھاں دے اتے ید اللہ فوق ایدیہم، انہاں دے ہتھاں دے اتے میں اللہ دا ہاتھ ہے۔ تے نالی اگے فرما دیتا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ نے سیدنا عثمان دی وجہ تو اے جناب 1400 صحابہ دے ایمان دیاں گوائیاں دے دیتیاں۔ فرمایا اے جرے جننے بھی صحابہ نے اے بیعت کر رہے نے، جننے بھی میں انہاں ساریاں دے اتے راضی ہو گیا۔ اے بیعت رضوان سیدنا عثمان دی وجہ تو ہوئی۔ اے جناب موضوع بڑائی لمبا ہے، طویل ہے، وقت بڑا جناب قلیل ہے، اس واسطے میں اتھے ہی اختتام کرنا وا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔